تے سادی اے زبان میری۔ اچھا۔ کر سکدا سادہ ای کلام آں میں۔ واہ۔ او سنن والیو دوستو مہربانو، پہلا دیندا پیا سلام آں میں۔ تے خشک دلاں دے نال نہیں لگ میری، پیار والیاں دا خاص غلام آں میں۔ تے تابعدار میں بیلیو اک دا نہیں، نوکر غلام تمام آں میں۔ زندہ رہو۔ تے نہ میں حاجی تے نہ میں نمازی، نہ جاندا ای کلمہ کلام آں میں۔ تے کدے کیڑی دے پیر نہیں آؤن دیندا، کدے قتل کرنا سرے عام آں میں۔ کدے کاواں کول کھوہ ٹکر، کدے وڈھدا شیر دے جام آں میں۔ قصور وند نوں نھیرے دی کندھ سمجھو، نہ صبح تے نہ ای شام آں میں۔ بلے بابا حسین، خیر ہووی۔ کی آکھیا؟ الف اکبر یاد اے یا مولا، الف اکبر یاد اے یا مولا، روضہ پاک رسول وکھا مینوں۔ اکو دلے دی حسرت کر پوری، اوہدے شہر دی سیر کرا مینوں۔ پکا یقین تے ہے نا مان پختا، کر کن تے لے بلا مینوں۔ بڑا روز درود مراں سائیاں، سوہنا خواب دے وچ ملا مینوں۔ تے کی آکھیا بئی سجن گئے تے تین وچھوڑے، سجن گئے تے تین وچھوڑے، او تک تک سنیاں تھاواں پیاں نکل آواں۔ اوہناں نہیں آؤنا، نہ ملنا سانوں۔ توں وی نہ بول بنیرے تے کاواں دے اڈ جا ڈاواں۔ رہ گئیاں نیں یاداں دیاں چٹھیاں، کول نہیں سر ناواں، میں کدھر پاواں؟ قصور ونداں دا دل سجن دے اڈ کے ٹر جاواں تے پئی کرواواں۔ جو حوالہ جانو۔ ہاں۔ آکھیا او باغ سنگتاں نے آکھیا سنگیاں نوں کہ توڑ نبھان دے سنگ جائیے، مر جائے تے پیار دی لج پالیے۔ ایویں نہ توڑ پوند جائیے۔ کدے سنگی سی، اساں وی اوہدے سنگ رلنا۔ اوہدی قبر کولوں تے ذرا منگ جائیے۔ پڑھیے درود محمد تے محمد دی آل اتے، قصور وند واسطے وی دعا تے منگ جائیے۔ بہترین کم۔ ہاں، بالکل، بالکل، ٹائم لاؤ جنا مرضی۔